ایڈا سونا بنا کے بھیجے ایک دن نبی پاک مدینے دی سیر کردے کردے صبح صبح تشریف لگے سرکار نے دیکھا کہ مدینے دے باہر ایک قافلہ آیا تے خیمے لگے نے خیال آیا کہ پردیسی آئے نے پوچھا کسی چیز دی ضرورت نہ ہو حدیث پاک اجازت ہے کہ قافلے دے چند افراد خیمے دے باہر کھڑے حضور نے فرمایا قافلے دا سردار کون ہے؟ عرض کی تھی اے طارق بن عبداللہ سردار نبی کریم فرمان لگے طارق کتھوں آئے ہو تے کدھر آئے ہو؟ طارق کہنے لگا جی صبح مدینے منڈی لگنی ہے سودا بیچن آیا حضور نے فرمایا سودا کیے اشارہ کر کے کہنے لگا جی اونٹ بیچن آیا نوجوانوں جو میرے نبی نے اونٹا مل ویکھیا تے اونٹ میرے نبی نو آ گیا پسند اے جیڑا آجے نبی نو پسند اللہ نو تے وہی پسند ہے نا بھائی جیڑا آجے کملی والے نو پسند سرکار اونٹ کی ہاتھ پکڑ کے فرما لگے اونٹ میں نو پسند ہے تے کتنے پیسے لینے طارق کہنے لگا پیسے نہیں لینے سنیا مدینے دی کھجوراں بڑیاں چنگیاں ہوندیاں اتنے مانی ٹن کھجوراں دے دیو اونٹ لے جاؤ نبی کریم علیہ السلام اونٹ دی مہار پکڑ کے مدینے ول ٹر پے تے مڑ کے فرماوا لگے اونٹ میں لے چلیا تے کھجوراں میں بھیج دینا ادھر سرکار ٹرے تے قافلے والے نہ تیرے میرے نبی دی ٹوری لکھی جا رہی اور میں کیڑا رنگ دیواں او قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدنو ٹردا جاوے چانا نہیں کردا جاوے ادھر سرکار اونٹ لے کے مدینے دی گلی چلے گئی طارق اپنے نادے نو گولی مار کے کہنے لگا تیرا کی لگدا ہے او کہنے لگا مدینے پہلی بار آیا دوسرا تیسرا نو پوچھدا تیرا کی لگدا ہے کہنے لگا میں تے ویکھیا ہی پہلی بار تیسرا کہنے لگا میں تے مدینے پہلی بار آیا طارق کہنے لگا مارے گئے اونٹ بھی لگیا دے کے بھی کچھ نہیں گیا او دے نام دا پتہ کوئی نہیں برادری دا پتہ کوئی نہیں ایک کہنے لگا نام کی پوچھنا سی جدو بولدا رہیا تے تندا جو نور دیاں لاٹاں نکلدیاں رہیاں نے میں تے لاٹاں ہی ویکھدا رہیا ایک کہنے لگا ماوی اکھ دا سرما ہی ویکھدا رہیا ایک کہنے لگا تے متھے جو نور نکل گئے سامنے پہاڑاں تے پڑدا رہیا میں تے پہاڑاں ول ویکھدا رہیا ایک اللہ پہ کر دے نے اندر خیمے جو طارق دی بیوی بولی کہنے لگی میں خبردار او دے خلاف اگر نہ کرے آجے انہیں قیمت نہ دیتی نور کے پیسے میں دے دیواگی طارق کہنے لگا تیرا بیٹے دا رشتہ دار کہنے لگی نہ دے ویکھے ہی پہلی بار کہنے لگا دیا زمان تو کیوں دے نہیں ہے کہنے لگی نہ خیمے جو ویکھتی رہی سارے اپنے بھپ رہی ہے او دے تے بدلا دی چاہ بڑی شانہ والا سی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ غازیہ او گلے تے بدلاں دی چھان او ٹردا سی تے بدل ٹردے سن او رکدا سی تے بدل رکدے سن اقامت تے بھی گلاں پہ کر لیتے صحابہ کھجوراں دے ٹوکرے اٹھا کے لے گئے تے آگے فرمان لگے طارق جڑیاں اونٹ دی قیمت بنتی او تول لے تے جڑیاں بچ جانو محمد عربی دا تحفہ سمجھ کے نال لے جانے طارق کہنے لگا کھجوراں بعد وچ تولیں گے پہلے دسو او سونا جہا ہے کون ہے صحابہ فرمان تینوں نہیں پتا او اللہ دا آخری محبوب تے رسول ہے تے کہنے لگا تسی کون ہو صحابہ فرمایا سی تے دے کھلے تے غلام تے کہنے لگا آؤ پھر نال کے دا ترلا کریے سونیا انہاں نو غلام بنائے تے سانو بھی غلام بنا انہیں آکے ہاتھ جوڑ لے چکا حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دے دربار ہوتے ہاتھ چکے بولو سبحان اللہ جب شروع ہے لیج والے نے میں کیا بیٹھا نہ بولو وہ ایڈے گازے مکے نکلے نہ بولے یار بولو میں نے پتہ چلے میں اپنے اچھے بیٹھا ہوں چاہ بولو سبحان اللہ سارے دا سا جائیے بھائی کہ میں نے محبت پرید کر رہی تو یہ نہ سمجھا جی کو مگلے کر رہے خطیب آنا یاد ہے پرانے دورے پنڈ وچ پہلے دار رکھیا ہوندا سی تو ڈنڈا کھڑکا کے کہندا سی جاگتے رہیو تے پہلے دار نو بندہ پوچھے جے اساں جاگنا تینوں کیوں رکھیا تو کہے گا میں لوگاں نو نہیں جگا رہا اصل وچ میں چوراں نو سنانا چاہ رہا کہ میں پیا جاگنا
جڑے ممبر رسول تے بیٹھدے نا انہی نبی دی دین دی سرحداں دے پہرے دار ہوندے نے سبحان اللہ پہرے دار دا کام ہوندا آپ بھی جاگنا تے قوم نو بھی جگا کے رکھنا اس واسطے میں جگانا بھی اتنا تقریر بھی سنانی میں پیغام دے کے بھیجنا نا کونو ملا شریف دا نوجوانوں تاریخ عبداللہ نے آ کے قدمہ دی ہوتی آنکھ رکھے میاں صاحب کی زبان جرو کے کہہ رہے ہیں تو سلطان اے حسن دی لگیری راج سلامت تیرا عاجز پردیسی آیا تے ترس کری بنا کے اڈا سونا بھیج دیتا دنیا ویخ دی مصطفیٰ نو رہی تے من دی